منگ رب تو دے یار دینا منگ رب تو دے یار دینا ہنج ٹھان تو پہلا دے یا نیت نماز قیامت منگ او پہن تو پہلا دے مقصوم نصیب مسافر دا اندے رہن تو پہلا دے تو جتھو ہوئے عامر رزق خدا اوڈی رہن تو پہلا دے جتھو ہوئے عامر رزق خدا اوڈی لہن تو پہلا دے ذکر حضور دا چلتا راسی تو اکو نئیمی صاحب نال کاوڑا ہی نیوے بولے میرے نال ہی کاوڑے بولو چاہ ذکر حضور دا چلتا راسی منکر ایوے چلتا راسی شفقت ملاد منیسی اوندا دیوان بلدارا سی شفقت جیڑا ملاد منیسی اوندا دیوان بلدارا سی صداقت سونے ہو توڑے ساڑے یاریاں ہیں پر ساڑیاں یاریاں آردی ہیں او صداقت دا او مقام جو پایا صدیق نے دیرا نبی دے کولو لایا صدیق نے صداقت دا او مقام جو پایا صدیق نے دیرا نبی دے کولو لایا صدیق نے جے کو سیدنا صدیق اکبر دنال پیارے ہولے ہولے چپڑے صداقت دا او مقام جو پایا صدیق نے دیرا نبی دے کولو لایا صدیق نے اور کندھا دے ہاتھ مرے دریہا نہیں بھائی یہ میں تُسا فرمین دے پیاوے سیدنا صدیق اکبر سب کو چاہ کے دیوار دے ہاتھ فدہ مرین دے مطلب کوئی سوئی رہ گئی ہوگی او کندھا دے ہاتھ مرے دریہا کئی شاید رہ ونجے کندھا دے ہاتھ مرے دریہا کئی شاید رہ ونجے سب کچھ او سب کچھ نبی دے نادو لٹایا صدیق نے تیرا نبی دے کولو لایا صدیق نے اگے سب کو پہلے بندہ دا توڑے علاقے دا ہے نعیمی صاحب لیکن اللہ سائیں کو ہر رنگ نوازے قرآن ہی سونا پڑھ دے عالم بھی ہے نقاباتی سونی کریں دے ناتی سونی پڑھ دے پر جوان گرتار دا وڈا پکا ہے اللہ کو سلامت رکھے اگے سب تو پہلے
پانی لائے گا حاکم ہجواندہ دیکھا مکھ اپنے نو بھاوے جو کچھ میں نو ہو گئے ہو جاوے پر یار نو کچھ نہ ہو میں ایک گال نہیں میں صاحب کو کریں دا پیا تو سسر نہ کوئی ایمان نال ذرا دل چ وزن کرائے تیری ساڑی ہنج ڈھائے پوے کلیم دے ڈھاندھی جھولیے چ ڈھاندھی زمین دے ڈھاندھی پر سیدنا صدیق اکبر دی ہنج ڈھٹی دا چہرہ مصطفیٰ دے ڈھٹی مشکی دے دنگ جھلے دریہا ایڑی نفیس دے مشکی دے دنگ جھلے دریہا ایڑی نفیس دے لیکن حبیب کو نہ جگایا صدیق نے تیرا نبی دے کولو لایا صدیق نے یاری کو یاری دی راہ مل گئی ہے سارے سجناں لے بیٹھے ہوئے توجہ نال سن سو تسا اساں یاریاں لائن پر 5 روپے دے مگر یاری بھی نہ چھوڑی سی میں اون جوان دی یاری دی گال پہ کرے نا جے یاری لئیے گا سونے محمد نبھا کے دکھائی ہے یاری کو یاری دی راہ مل گئی ہے نگاہاں دے وچوں نگاہ مل گئی ہے تے کو روزے دی جالی کو چمن بھی دیں دے انہاں کو سمن دیو جا مل گئی ہے صداقت دا او مقام جو پایا صدیق نے تیرا نبی دے کولو لایا صدیق نے میں جی میں وعدہ کیتا ہی سیدنا صدیق اکبر دی عظمت پڑھئیں شان پڑھئیں ان سرکار دے نام دی محفل میلاد دی محفل میلاد دا سیرہ سنو ان دے بعد اجازت ایک دفعہ کو سبحان اللہ انجنا میرا سفاری دیکھو دے اپنی سبحان اللہ ہی دیکھو محبت رالا کو سبحان اللہ کاری صاحب اگر دیوار میرے صحیح خطاب پہ کرنے ہم نا انہا فرمائے بے ایک ہوندی ہے دھکامی سبحان اللہ میں کسی اوکیری جنے دھکامی ای آندی ہے جو خطیب یا کے نات خان کیا کوئی سبحان اللہ دھکامی سبحان اللہ دا ثواب ہی مل دے رب راضی تھی پوسیا رب راضی تھی پوسیا ایہو امال کمایا کر خالق دے دل بردان میلاد منایا کر خالق دے دل بردان میلاد منایا کر رب راضی تھی پوسیا ایہو امال کمایا کر خالق دے دل بردار میلاد منایا کر اجو محفل پاکو میلاد دی ہے میں اگر گال کر گیا سور علی میں ہوں دے ہوتے ربائی پہ پڑھتا ایک سوری بڑی نعمت ہے ایمان نال احمد علی حاکم ایک دیوار دسائے وہ کہ جڑن قیامت نازل تھی سیدھا بے سورہ سور پھوکے سیدھے قیامت نازل تھی اجو محفل پاکو او میلاد دی ہے کئی دوروں آدل ٹرتے کئی عاشق ذکرو الہی دے کئی
عاشق ہو بنا سرتے کئی عاشق گربار دے ہو بنا رکھ دید باندھن بچ گرتے گلشان اوہے کچھ کھٹ ویندے او جڑے عاشق ہو بنا کھرتے رب راضی تھی پوسیا ایہو امال کمایا کر خالق دے دل بردار میلاد منایا کر میں پوچھیا عید دے چن کولوں پیا سبحان اللہ کوئی نہ کہ میرے جکھڑ دا کھنچا اور توجہ کرے سے میں اپنے بھرا کو ایک سبق پیا سنے نا نعیمی صاحب عید شیوال دا جلے چاندر نیس کھڑ دے اکو دیکھ کے اساں سونے کپڑے پہنے ہیں بھاویں جو ایک روزہ ہی نہیں سے رکھیں دے کپڑے سیوائی کھڑے ہونے ہیں رانا صاحب سونے کپڑے پہنے ہیں خوشیاں منینے ہیں حضور دے عاشق پوچھے عید دے چاندر کو تے کو دیکھ کے دا اسا خوشی کرینے ہیں عید منینے ہیں کڑھیں تے کوئی کہیں عید کرائیے جی میں چاندر عید کی تھی میں تو آپ کو سنوے نا سبحان اللہ کھٹا او میں پوچھیا عید دے او چن کولوں تنو کس نے عید کرائیے اگو چنہ نے جواب دیتا ایک رات کی ہو جئی آئیے عرب شریف کی دھرتی تے محبوب انگلوں اٹھائیے انگل دراز اشارے تے میں ٹوٹ کے عید منائی ہون کو جو مجمع بولے اللہ جانے میری زبان بھی سمجھ ہونا ہی وے اچھا توڑا دل خوش تھے تو آپ کو بھائی کلی سنوے نا محبت نہ لگو جا سبحان اللہ نعیمی صاحب رات دا ویلا ہے سیدنا ابو ہریرہ سرکار دے گھر گئے چوڑیویں رات دا چاندر ہے تو کو پتہ ہے چوڑیویں رات دے چاندر دی بڑی وکھری ٹھاٹھ ہوندی ہے اپنے رنگ وچ کھڑے کہیں ویلے سیدنا ابو ہریرہ سونے دا چہرہ تکیندے کہیں ویلے چاندر ڈوبے تھے اڈے تھے سونے نبی کہ ابو ہریرہ کیا بیٹھا دے تھے وہاں کہ سونا چاندر ڈوبے تھا بیٹھا تو آدھے چہرے ڈوبے تھا بیٹھا والا گجیرہ کچھ ابو سیدنا ابو ہریرہ دا صاحب تاو کو دسے نا توجہ نال سن سو روشنائی نہیں تو گھٹ گھٹ کے واتھو چڑھدا ہے ہن تائے وچ داغ صفائی نہیں بے داغ ہے میدان عربی دھولا او دے وچ اے خامی کئی نہیں توجہ محبوب میں دے دی نسل جئی رب سونے شکل بنائی اللہ تک سلامت رکھے ایمان نال یہ مومن دی نشانی ہوندی ہے جڑا سرکار دا ذکر سن کے ٹھر پوے یہ مومن دی نشانی ہے جتھا ذکر حضور دا ہوے رب کرم کرے گا او گھر دے وچ خالق او رج برکت پیندا اے نسخہ عاشقاں دا بے شکی ازمایا کر خالق دے دل بردار میلاد منایا کر خالق دے دل بردار میلاد منایا کر دانگ کالا پھوئی
علماء کرام فرمائن قبلہ قاری عبدالستار صاحب بیٹھے نے بندہ ایک گناہ کرے دا دل دے اتے کالے رنگ دا نشان لگ دے والے دھوپ سے کی میں دانگ کالا دھوئی جو پوسی کفن پہ کلمہ لکھی جو پوسی نبی دے در دے تو آمن عابد خدا وی رٹھا منی جو نعیمی صاحب ایک میرا گفٹ ہے وفا دی ہتھا تے لیک ہوئے سارے توجہ نال سن سو وفا دی ہتھا تے لیک ہوئے وچ محبت شریک ہوئے خدا دا وعدہ میں بخش دے ساں پر بندہ نیت دا ٹھیک ہوئے خدا دا وعدہ میں بخش دے ساں پر بندہ نیت دا ٹھیک ہوئے اے نہ سوچ جو کیا مل دے ایمان نال مت تو کریں دل دے وچ گمان ہی نہ کرنی میں جو اتنی دے گا پکے نا میرے کو کیا مل سی میں جو 50,000 لاکھ خرچہ کرے نا میرے کو کیا مل سی نا ہن جیڑا کچھ مل دے میں تے کو دسیندا پیا توجہ میرے ول کر اے نا سوچ جو کیا مل دے ان حضرات کریمات جے پوچھنا ہے ون پوچھو او بی بی پاک حلیمہ تو جے پوچھنا ہے ون پوچھو او بی بی پاک حلیمہ تو جے سائیں کونی بھی مندا امتی نہ صدایا کر خالق دے دل بردار میلاد منایا کر تو سوچتا صحیح تو کیا ہمیں اسٹیج دلا کے آخر تک سرکار دا ذکر سن دے بیٹھے ہوئے میں ہون جیری ربائی پہ پڑھدا کہ اپنے دل وچ انصاف کرائے وضع نہیں کرائے اساں ہاسے کیا دے سارے ہوتے کیڑا کرم تھی پہ ایمان نال دل نال سنائے تے دل نال وزن کرائے نعیمی صاحب تو سوچتا صحیح تو او کیا ہمیں کتھو پہنچا چھوڑے ہمیں قطرہ خاصو پلیتی دا حسن دا تاج پوا چھوڑے کیڑا کرم ہے کپڑے دے لاگ کوئی کپڑا پلی جسم دے لاگ کوئی جسم پلی پر کیڑا وڈا کرم ہے ذات دا تو سوچتا صحیح تو کیا ہمیں تو سوچتا صحیح تو کیا ہمیں کتھو پہنچا چھوڑے او ہمیں قطرہ خاصو پلیتی دا حسن دا تاج پوا چھوڑے اے خاک ہئی بنیاد تیری او محرم راز بڑا چھوڑے ہی صدقہ نیم دی نسبت دا اتے کو اپنا یار بڑا یہ میرے ٹائم کو 4 منٹ ٹائم میں کو پہلے چلا سا میں اپنا ساتھی کی دیوے دا اچھا چلو اللہ تک سلامت رکھے ساری آپا تے پھرامان دی گال آئی تو آپ کو پتہ نہیں لگا تو سبحان اللہ کو محبت علیہ بندے ہیں میں انہاں کو ایک نات دا ایک سبق سنا دینا تو آپ کو پتہ نہیں لگتا میں جی میں سبق سنے سا وہ استاد کو پتہ ہوں دے شاگرد کو پتہ ہوں دے تو سا اچھی سبحان اللہ کو جمع شو یہ بات تک چاہی ونیا ایک کیڑے پاس جان دے اے سارے سوالی
او کیڑے پاس جاندے اے سارے سوالی آقا جے تیرا دوبارہ نہ ہوگا کیویں کوئی سنبھلدا بھلا اس جہاں تے آقا جے تیرا سہارا نہ ہوگا ادب نال تکیا سی سورج نبی جن مولا علی دی نماز قضا تھی من پئی ہے نا سونے جو سورج اشارہ دیتے سورج ول کے پیچھا ول جلے اثر دیا ہے سورج اثر آدھی پیے آج تائیں تو پیچھا نہیں آیا دے آج کیوں آگے ادب نال تکیا سی سورج نبی نو سورج ہی قیدا سی جا کے اسرونو میں مڑ کے نیاؤں کبھی بھی اسر تے آقا جے تیرا اشارہ نہ ہوگا میں مڑ کے نیاؤں آخری مصرع توجہ اے خدا خود سنا ہے میرے نبی دا جے کوئی بھی نہ مانے آتین دسا جے رب مصطفیٰ دا سنا خانہ ہوگا قرآن دا کوئی ستارہ نہ ہوگا میں بڑا مشکور ہوں سارے سجنہ دا محبت نال سماعت فرمائے میں نعیمی صاحب کنی ہاتھ بد کے تے قبلہ ڈاکٹر صاحب کنی میرے نال دا دوست ہے اوئی جکھڑ میں لطرائے منٹ وہ اپنی حاضری چلے سی میں والپھراما کنی اجازت نہیں سمجھو میں علاقے جبن کے پروگرام پڑھنے ایک دفعہ محبت نالا کو جا سبحان اللہ ٹھر کیا کو جا سبحان اللہ کہیں کی حد حدود نہ کھامی قیام رکوت سجود نہ کھامی پیٹ دے پتھر بدھی زفر بکھا مرون سود نہ کھامی